لوگ مقروض قرضے دی لپیٹ اساں آج خطبہ جمعہ دے اندر این مسئلے تے غور کرنے کہ انہیں چیزیں دی وجہ کیا ہے، سبب کیا ہے، اسباب، وجوہات اور سارے ذمہ داریاں کیا ہیں، ساکوں دے معاملے فتنے تو بچن واسطے کیا کچھ کرنا چاہیے۔ ہر آدمی اپنی جگہ تے پریشان بھی ہے اور ہر انسان دا یہ بھی شکوہ موجود ہے کہ میں رب کو منگدا تا ہاں پر رب میری سندا نہیں پیا۔ ہر بندہ اپنی ذات تک بھی دعا منگدے، مساجد دے اندر بھی دعاواں، مدارس دے اندر بھی دعاواں، خطبے جمعہ دے موقع تے بھی دعاواں، اتھا ہی نہیں بلکہ بیت اللہ دے اندر دعاواں، حج دے دوران میدان عرفات دے اندر بھی دعا منگی اسیں۔ شکوہ یہ ہے کہ لوگ آدن اساں منگتے ہیں پر قبول نہیں تھیندی پئی۔ آخر انہیں چیزیں دے اسباب کیا ہیں، وجوہات کیا ہیں، انہیں معاملے دے حل کیا ہے۔ آج دے خطبہ جمعہ دے اندر اساں ہی مسئلے تے صرف غور کرنے۔ اللہ پاک نے فرمایا وَضَرَبَ اللَّهُ مَثَلًا، ایک مثال دے کہ اللہ نے مسئلہ مخلوق کو سمجھائے، قَرْيَةً كَانَتْ آمِنَةً مُطْمَئِنَّةً، ایک وسطی بڑی مطمئن وسطی ہے۔ بعض مفسرین دے اقوال دے مطابق مضر قبیلے دے لوگ بڑے امن دے اندر رہندے پہ ہن، کوئی انہیں کو بد امنی دا خطرہ نہ ہا، اتفاق دے اندر، امن دے اندر، یاتیہا رزقہا رغدا، انہیں دا رزق آندا ہا سویرے شام جڑے ویلے ضرورت ہے اللہ انہیں کو رزق دینا ہا، من کل مکانن ہر طرف انہیں کو رزق ملدا ہا۔ لیکن اللہ دا کرنا فکفرت بانعم اللہ، انہیں وسطی والے لوگیں اللہ دی ناشکری شروع کر دیتی ہے، اللہ دی ناشکری، اللہ دی نافرمانی۔ انہیں لوگیں جلے اے ناشکری نافرمانی شروع کیتی ہے، اللہ پاک دا انہیں لوگیں دوتے عذاب ہے۔ ناشکری اللہ دی نافرمانی دی شکل دے اندر، ناشکری رزق حرام کھاون دے حوالے نال، ناشکری اللہ دے پیغمبر دی نافرمانی کریں جو ہیں مختلف انداز نال، اللہ دا رزق کھا کے بلا ہوندا شکر ادا نہ کرنا، کئی انداز دی ناشکری انہیں کیتی ہے۔ فکفرت بانعم اللہ فاذاقها اللہ لباس الجوع، اللہ پاک دی ناراضگی آئی ہے، اللہ نے انہیں کو بھوک دا عذاب دیتے، بھوک دا عذاب، والخوف، خوف دا عذاب، بما کانوا یصنعون، اے اللہ دا عذاب ہونے دے کرتوتیں دی وجہ تو ہا، بما کانوا یصنعون، ہونے دے کرتوت جو ہی انداز دے ہن اللہ نے عذاب انہیں کو دیتے۔ بھوک آونجے اللہ دا عذاب ہے۔ اساں اپنے معاملات دوتے نگاہ دوڑینے ہیں، کیا اساں بھی میں اللہ دے نافرمان تو نہیں سے تھی چکے؟ مساجد دے اندر نماز دے ٹائم ساری آبادی کیا ہے؟ دنیا دا کوئی فنکشن، کوئی پروگرام ہوئے، بے حیائی دا کوئی پروگرام ہوئے، ساری اتھا تعداد کتنا ہے؟ رزق اللہ دا کھا کے اللہ دا شکر کتنا ادا کرنے ہیں؟ اللہ دی نافرمانی کس حد تک کرنے ہیں؟ اور قانون قدرت کہ اللہ دا رزق کھا کے ناشکری کرنے والی قوم دوتے ہیں، اللہ نے عذاب بھیجے، بھوک دا عذاب، خوف دا عذاب۔ کچھ او لوگ ان جرے سیلاب دے اندر غرق تھی چکن، کوئی زندہ کوئی مردہ، او فتنے دے اندر آزمائش دے اندر مبتلا تھی چکن۔ باقی جڑے لوگ این ٹائم
این فتنے تو، این عذاب تو، این ازمائش تو اگرچہ محفوظ ہیں، لیکن دل دے اندر خوف انہیں دا کتنا ہے، خوف و ہراس تاری ہے۔ وجہ یہ ہے کہ اساں جرلے نمازاں چھوڑیں، اساں جرے ویلے قرآن جا تلاوتاں چھوڑیں، شرک دے اڈے کھولیں، توحید کو کانٹ دیتی سیں، جرن اساں سچ چھوڑ کے جھوٹ اختیار کیتے، حلال چھوڑ کے حرام اختیار کیتے، پاک دامنی چھوڑ کے بے غیرتی اور بدکاری اختیار کیتی ہے، نتیجے دے طور تے اللہ دا عذاب ہے۔ نہیں جو آندہ عذاب الہی کہ ساری امت کٹھے غرق تھی ونجے، تباہ تھی ونجے، میرے پیغمبر دی دعا اللہ نے قبول کیتی ہے کہ اے اللہ میری امت یک بار کی تباہ نہ تھی وے۔ سرور کونین نے دعا منگیے، اللہ نے قبول فرمائیے، نتیجے دے طور تے یک بار کی عذاب دے اندر پوری امت تباہ نہ تھی سی۔ مختلف عذاب دیا جھلکیاں، کہیں ملے زلزلے دی شکل دے اندر، کہیں ملے پانی زیادہ بھیج کے، کہیں ملے پانی گھٹ کر کے، یہ اللہ دے عذاب ہے۔ اللہ پاک فرمائے وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا، اگر علاقے والے لوگ، اگر بستی والے لوگ، اگر شہر والے لوگ، ملک والے لوگ آمنو مومن بن ونجن، توحید اختیار کر گھنن، شرک چھوڑ دیون، سارے گناہ چھوڑ کے نمازی بن ونجن، حلال کھامن والے بن ونجن، لفتحنا علیہم برکات من السماء والارض، اللہ دا وعدہ ہے آسمان تو برکتاں، زمین تو برکتاں آسن۔ جرن بلاکن کذبو، جرن اساں لوگ جھٹلائے عمل دے ذریعے یا زبان دے ذریعے، فاخذناہم، اللہ فرمیندے میں والی نے کو عذاب گرفت کرے نا، انہیں کو پکڑ گھندا عذاب دے اندر، کیونکہ بما کانو یکسبون، انہیں دے کرتوت ہی انداز دے ہونن، کرتوت انہیں دے کرتوتیں دی وجہ تو میں انہیں کو عذاب دے اندر مبتلا کر لینا۔ اے عذاب ایک پاسوں لوگ مبتلا ہیں، دوجے پاسوں لوگ ہیں دے دل دے اندر کتنا خوف ہے، کتنا اللہ دے سامنے عاجزی ہے، انکساری ہے، بلکہ ظاہراً زبان تو توبہ دے الفاظ آخری تے ویندن، بعض بندے ان کو زیادہ ترقی کرندن، کان چا پکڑندن خالی، ان دے بعد گناہ دے اڈے آبادن، اللہ دی عبادت علیہ مسیطاں ویران ہیں۔ نہیں، ساکو چاہیے ہے جو انہیں کو عبرت حاصل کریں جو ہیں، عبرت دا سامان سمجھ جو ہیں، نافرمانی چھوڑ کے نیکی دعا بنوں، نیکی دعا بنوں، جنہیں لوگیں نیکی اختیار کیتی ہے رب جا رحمتاں تن، جنہیں نافرمانیاں کی تن اللہ دا عذاب ترٹے۔ فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ، فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ فَمِنْهُمْ مَنْ أَرْسَلْنَا عَلَيْهِ حَاصِبًا وَمِنْهُمْ مَنْ أَخَذَتْهُ الصَّيْحَةُ وَمِنْهُمْ مَنْ أَرْسَلْنَا وَمِنْهُمْ مَنْ خَسَفْنَا بِهِ وَمِنْهُمْ مَنْ أَغْرَقْنَا وَمَا كَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ وَلَكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ۔ اللہ فرمیندے جنہیں لوگیں نافرمانیاں کیتن، ہنیں دے نافرمانی دی وجہ تو میں ہنیں کو عذاب وچ پکڑیے، گرفت کیتے، عذاب ہے انہوں دوتے، ایسے عذاب دے اندر مبتلا تھن جنہیں کو نکلن ہنیں دے وستی گال نہ ہی۔ وما کان لہم من دون اللہ من نصیر، اللہ دے علاوہ انہوں دا کوئی امدادی نہ ہا، اگر اللہ انہیں کو بچواوے قادر ہے، اللہ دے علاوہ کوئی نہ بچوا سکتا ہا۔ ایک کیوں پکڑے می عذاب ہے، کیوں مبتلا کیتے می بے ذنبے ہی، انہیں دے ذنب دی وجہ تو، ذنب دے معنی گناہ دی وجہ تو، انہیں دے گناہ دی وجہ تو۔ فَمِنْهُمْ مَنْ أَرْسَلْنَا عَلَيْهِ حَاصِبًا، بعض انہیں دے وچوں ایسے نافرمان ہن جنہیں دوتے پتھریں دی بارش تھی ہے، اندھاری ہے یہ۔ قوم عاد سیدنا حود علیہ السلام نے انہیں کو تبلیغ کی تھی ہے، قوم عاد کو سیدنا حود علیہ السلام نے بڑی تبلیغ کی تھی ہے، تبلیغ دے بعد قوم والوی نافرمان رہی ہے، اکثر لوگ نافرمان، تھوڑے منن والے، اللہ پاک دی ناراضگیوں قوم دوتے ہی انداز نہ لئیے
کہ زوردار اندھاری دا عذاب سخرہا علیہم 7 لیال و 8 ایام حسوما فطر القوم فیہا سرعا کأنہم آجاز نخل خاویہ 7 لیال 7 راتیں تے 8 دن لگاتار اندھاری دا عذاب. اور اندھاری کتنا سخت اندھاری انہیں لوگوں دے اوتے اللہ نے بھیجی ہے. تیز تند اندھاری تنزع الناس کأنہم آجاز نخل منقعر. زمین کو اندھاری بنجے کو اتتے چاہ کے گھن ونجے, زمین کو اتتے چاہ کے گھن ونجے, بلا ایسا زور نال زمین دوتے پٹخ کے مارے, ایسا زوردار انداز نال مارے کأنہم آجاز نخل منقعر. ایویں بندے پے ہونے ہن جی میں کھوکھلی کھجی پئی ہوئے. کھوکھلی کھجی, کھوکھلی کھجی دا دڈ. تشبیہ دا مطلب مفسرین جی میں لکھے نن کہ کھجی نال مثال کیوں دیتی گئی ہے. انہیں کو زوردار انداز نال جو ماریا ویندا ہا, سر ترٹ کے کڈہیں ون پوندا ہا, بازو کڈہیں ون پوندا ہا, باقی وجود انہیں دے قد لمبے ہن, ایویں پے ہونن جی میں کھجاں پیا ہوون. انہیں دے کھجی نال انہیں کو تشبیہ دیتا گئے کأنہم آجاز نخل منقعر. اور ایک کیڑی قوم ہے جیڑی قوم دی مضبوطی, جیڑی قوم دی طاقت, ہمت اور قداور ہومن دی مثال قرآن دے دے کہ لم یخلق مثلها فی البلاد. ایسی مضبوط قوم ہے, ایسی طاقتور قوم ہے, ایسے بڑے قداور لوگ ہیں کہ اللہ فرمائے دے میں ایسی قوم کہیں پیدا کیتی کوئی نہیں. لم یخلق مثلها فی البلاد. انہیں دی مثال کہیں شہر چ نہ ملے, کہیں ملک چ نہ ملے. اساں انہیں کول کوئی زیادہ طاقتور ہیں جو اللہ دے عذاب کو روکن دی سارے اندر سکت ہمت ہے؟ نہیں. اللہ دے عذاب کو اگر روک سکتے ہوں دے تو اوہے لوگ روکن ہا جنہیں دے بارے اللہ فرمائے دے جاب الصخر بالواد. اے جڑے طاقتور لوگ ہن پہاڑیں کو کٹ کٹ کے اپنے عمارتاں تے نقش و نگار بنائے ہن. انہیں پہاڑ کو کٹ کے اپنے گھر وچ بنائے ہن, جنہیں دی مثال کائنات وچ نہ ملے. اتنا طاقت والی قوم انہیں دوتے جلے عذاب آئے ایویں پہ ہن جی میں کھوکھلی کھجی پئی ہوندی ہے. اللہ پاک نے اے خالی مثالاں نہیں دیتیاں قرآن مجید دے اندر, کسے دی حد تک نہیں, بلکہ انہیں دے اندر عبرت دا سامان ہے. عبرت انہیں دے اندر اے ہے کہ لوگوں دیکھ کے سبق حاصل کرو, سبق حاصل کرو کہ انہیں لوگیں نافرمانی کیتی ہے. اگر اساں بھی نافرمانی کیتی ہنے دوتے رب عذاب دیون تے قادر ہے, سارے تے بھی قادر ہے. افسوس دی بات یہ ہے کہ اتنا عذاب دے واقعات دیکھن دے بعد, سمجھن دے بعد ساری مسجد دی تعداد تورے سامنے ہے, سارے مسجد دی تعداد تورے سامنے ہے. اے ہر جگہ تے یہ حال ہے. لوگیں سبق نہیں حاصل کیتا تو نتیجے دے طور تے اللہ دا عذاب سارے قریب آ چکے. اللہ نے فرمایا آفا آمین اہل القرى, آفا آمین اہل القرى. قرآ بستی والے, علاقے والے, شہر والے, ملک والے کیا میرے عذاب کو بے خوف تھے کھڑن؟ انہیں کو ڈر کہنی ان یاتیہم باسنا بیاتم وہم نائمون. انہیں کو میرا عذاب آوے اے رات دے نیندروں میں اچانک عذاب انہیں کو گھیر گھنے. انہیں کو ڈر نہیں لگدا, انہیں کو خوف نہیں آندا. آفا آمین اہل القرى, اے بستی والے علاقے والے انہیں کو رب دا خوف کہنی ان یاتیہم باسنا بیاتم وہم نائمون. اگلی آیت دے اندر آوا آمین اہل القرى, انہیں علاقے والے لوگوں کو خوف نہیں آندا ان یاتیہم باسنا ضحی وہم یلعبون. انہیں کل میرا عذاب سویرے سویرے آوے وہم یلعبون, ایک کھیڈ دے بیٹھو من, ایک گیماں کھیڈ دے بیٹھو من. رب دا عذاب آونجے ایک ٹی ویاں وی سی آر فلماں دے دے بیٹھو من, ایک گانے سن دے بیٹھو من, بے حیائی دے اڈے آباد کیتی بیٹھو من. انہیں کل رب دا عذاب ترٹے وہم یلعبون, اے تا اپنی کھیڈ وچ مست ہوسن, رب دا عذاب آونجے انہیں کو ہی چیز دا ڈر نہیں آندا. اب آمینو مکر اللہ
فلا یامن مکر اللہ الا القوم الخاسرون۔ اللہ فرمائے آفامن مکر اللہ، میرے عذاب والے فیصلے کو لوں، میرے عذاب والے حکم کو لوں، یہ اتنا بے خوف تھے کرن۔ فلا یامن مکر اللہ الا القوم الخاسرون، اللہ دے عذاب والے فیصلے کو لوں کوئی بے خوف نہیں تھیندا، ہر بندہ ڈر دے، اگر نہیں ڈردا تا الا القوم الخاسرون، خسارے والے لوگ ہوندن جڑے بلا گھاٹا پینن، اوے لوگ میں رب دے عذاب کو نہیں ڈر دے، ورنہ جڑے سمجھدار ہوندن او میں رب دے عذاب کو ڈردے رہنن۔ بے مقام تے اللہ پاک نے فرمایا وما کان اللہ لیظلمہم، اللہ ظلم نہیں کراندا بنجے دوتے ہیں، جی میں بعض لوگیں جے زبانیں تو الفاظ ہوندن نا، دیکھو اگے فلڈ دے عذاب چاہے پہ دے بلا اتو بھی بارشی نہ، اللہ نے قرآن دسا ہے گھبراؤ نہ، وما کان اللہ لیظلمہم، میں رب دا قانون ہے، میں کہیں مخلوق دیتے ظلم نہیں کریندا، میرا ظلم نہیں ہوندا، ولیکن کانوا انفسہم یظلمون، اپنے جانے تے آپ ظلم کیتی ودے ہوندن، اے اپنے جانے تے نافرمانی کر کے ظلم کیتی ودے ہوندن، نمازاں نہ پڑھ کے ظلم کیتی ودے ہوندن، اے روزے چھوڑ کے ظلم کیتی ودے ہوندن، اے توحید چھوڑ کے شرک کو اپنے گل لا کے اے ظلم کیتی ودے ہوندن، اے کوڑ مار مار کے آدن اساں رزق اپنا ودینے ہیں، کوڑ نہ ماروں تا پوری نہیں پوندی، اے کوڑ مار کے ظلم کیتی ودن اپنے جانے تے، سود کھا کے ظلم کیتی ودن، اے جوئے کھیڑ کھیڑ کے ظلم کیتی ودن، اے اپنے جانے دوتے شرابیں دے ظلم کیتی ودن، زنا اور بدکاری دے ظلم کیتی ودن، ولیکن کانوا انفسہم یظلمون، اپنوں تے آپ ظلم کیتی ودن، کھاتے رب دے لیندن کہ رب ظلم کریں دا وے نہیں، مطلب گال دا اے بھی نہیں کہ جڑے بیچارے این ٹائم ساری امداد دے مستحق ہیں اسا انہیں کو ہی حال چھوڑوں کہ تساں اپنے جانے تے ظلم کیتی ودے وے، قطن مانا ہے نہیں بلکہ اساں انہیں کو زیادہ اپنے جانے تے ظلم کر چکے ہیں، یہ تو انہیں دو تے چھوٹا عذاب ہے، اللہ کو توبہ دی جاہے، اللہ بھیجے ساڑے گناہ تے ان کو زیادہ بڑے عذاب آ سکتے ہیں، ڈرنا چاہیے اللہ پاک کو لوں کہ اے اللہ ساکو اپنے عذاب تو بچا، تیرے عذاب کو برداشت کرن سارے سخت کہنی، فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ، ہر گناہگار کو اللہ پاک نے فرمائے یا دنیا دے اندر یا آخرت دے اندر میں عذاب دیتے، بعض ہو جنہیں کو اندھاری دا عذاب آگی دے، وَمِنْهُمْ مَنْ أَخَذَتْهُ السَّيْحَةُ، وَمِنْهُمْ مَنْ أَخَذَتْهُ السَّيْحَةُ، جزیرہ عرب اور ملک شام دے درمیان مدائن سالے دے علاقے دے اندر لوگیں کو چیخ دا عذاب آیا ہا، فرشتے چیخ ماری پوری قوم تباہ تھی گئی، زوردار چیخ، جیری چیخ دے عذاب قوم تباہ تھی گئی۔ سیدنا صالح علیہ السلام انہیں کہا کہ لوگو اعبد اللہ، اللہ دی عبادت کرو، اللہ دی عبادت کرو، اندے نال کہیں بھی کوئی شریک نہ کرو، قوم نافرمان تھی گئی۔ سیدنا صالح علیہ السلام ڈاڈھا سمجھایا ترلا ماریوس، حتیٰ کہ قوم دے لوگ اتنا باغی تھی گئے انہیں کہ تو منڈو رسول ہائیں کہنا، اساں تے کو رسول تاں منے سوں جو اے پتھر پہ پہاڑ چو سارے سامنے ڈاچی نکلے بلا نبی منے سوں نہ تو نہیں سے منے دے۔ آج کل بھی لوگ ایمیں مطالبے کریں نا کہ مولی صاحبہ فلانا اگر اے قرآن تو حق منے نہیں یا تیرا مذہب حق ہے وانتے ہی پانی کو ہاتھ نال چروگ، فلانا طریقہ مختلف قسم جا ہوٹنگا تھیاں رہے وینن، او تا نبی ہا اللہ پاک نے خاص رحمت کیتی ہے، رحمت ایمیں تھی ہے جو پہاڑ دے وچ ڈاچی نکلے ہے، معجزہ ظاہر تھی گئے، معجزہ ظاہر تھی من دے بعد قوم دا حق تہا جو ایمان گھنا منہا، توحید مننے نا، شرک چھوڑے منہا، نماز پڑھے نا، جو شریعت انہیں دے واسطے ہے، لیکن انہیں بلا نافرمانی کیتی ہے، جرلے نافرمانی انہیں لوگیں کیتی ہے، اللہ پاک کو ناراضگی آ گئی ہے۔ سیدنا صالح علیہ السلام نے انہیں کہا کہ قوم دے لوگو ترائے دیں دی بار نہیں گی وہی نے اندر عذاب آوے سی، 9 پہلوان کٹھے تھن، 9 پہلوان 9 پہلوان کٹھے تھن،
آخنے رات دے وینے لنبیتنہو حضرت صالح علیہ السلام دے گھر دوتے شب خون مرے سوں قتل کر کے حضرت صالح کو ولیا سوں فجر کو جلے لوگ پوچھن تسا مارے اساں سو اساں قسم چنے ہیں واللہ ما شہدنا مہلک اہلہ اساں انہاں دی ہلاکت دے ٹائم منڈو اتہا سے کنا بے پاسے ہاسے پلاننگ پہ کرینن دیکھو رب دے عذاب نال کو تکڑا تھیونا اللہ پاک دا عذاب جو ہے ایسے تباہ تھن ایسے برباد تھن کہ نک رگڑ رگڑ کے زمین دو تے تباہ تھی گئے پوری قوم مر گئی ہے ہنے دے وچوں کوئی نہیں بچہ زندہ سارے مر گئے سوائے فرما برداریں دے اوے بچن جرے فرما بردار ہن اللہ پاک نے قرآن مجید دسائے کہ اے نافرمانو آفا آمین اہل القرآن ان یاتیہم باسنا بیاتم وہم نائمون تو آکو ڈر نہیں آندا ہنے قومیں کو میں تباہ کر چکا تو آکو تباہ کراں میں رب واسطے مشکل کہنی میں تباہ کر سکدا لیکن تساں اتنا بے خوف نہ تھی وہ بلکہ اللہ دا ڈر اپنے دل میں پیدا کرو اپنے دل دے اندر رب دا ڈر پیدا کرو توبہ کرو نماز پڑھو قرآن پڑھو معافیا منگو سربا سجود تھی ونجو اللہ کو آہو زاری کرو نہ تو وجہ وجہ قومہ تباہ تھی چکن اسا ہنے دے مقابلے کچھ ہے کہنے سے اللہ پاک نے آیت دے اندر بڑا معاملہ واضح فرمائے ہکا آیت فرمائے کہ وَمِنْهُمْ مَنْ خَسَفْنَا بِهِ الْأَرْضَ بعض ایسے بدبخت ہن جنہیں کو اپنے مال تے ناز ہا جنہیں کو دولت تے ناز ہا تکبر غرور قارون کو دیکھو اللہ فرمائے دے میں زمین کو حکم دیتے زمین منہ کھولے او دھن سیج گئے خسفنا بہ الارض بے مقام تے فرمایا خسفنا بہ وبدارہ الارض ہوں دے گھر سمیت کے ایک گھر اپنا خزانہ نال چاتی بن میری مخلوق کو تیرے خزانے دی ضرورت کہنی تو ہی نال تیرے خزانہ ہی نال جن خزانے جا چابیاں ایک اٹھیں دی تکڑی جماعت چیندی ہے جن خزانے جا چابیاں اٹھیں دی تکڑی جماعت چاوے اے جرے بڑے خزانے دا مالک اللہ نے جلے حکم دیتے زمین نے منہ کھولے دھن سیج گئے میرے پیارے پیغمبر نے فرمائے ایک بندہ ہا بینما رجل یمشی ایک بندہ ٹردا وینا ہا تکبر فخر غرور دے اندر وینا بھی ہا اللہ کو ناراضگی ہے یہ جو ایک کپڑا گھیل کے تکبر نال کیوں پیا ویندے اللہ نے زمین کو حکم دیتے زمین نے منہ کھولے او زمین دے اندر چلا گئے فهو يتجلجل به الى يوم القيامه اوئی میں زمین دے اندر ہن ٹردا راسی چلدا رہے ویسی حتیٰ کہ الى یوم القیامہ قیامت دے دین تک زمین وچ ایک جگہ تے نہیں کھڑا دینا یتجلجل به الى یوم القیامہ ٹردا رہے ویسی ہو فرمایا کہ میں اگر عذاب دیواں تو اے جڑے بڑے دولت والے کو عذاب دے سکدا اے جڑے مال اور فخر کرنے والے لوگوں کو جنہیں کو دولت بھی ہے گھمنڈ بھی ہے انہیں کو عذاب دیتے میں افا امین اہل القرآ تہاڈے علاقے لے لوگ کیوں اتنا اللہ کو نہیں ڈر دے بے خوف تھی گن انہیں کو اللہ دے عذاب دے ڈر کیوں کہنی مال دا حرص دنیا دا حرص دولت دا حرص اندازہ لو کہ ایک پاسوں غریب فسدہ پہ مردہ پہ بیاؤں کو لٹن واسطے تیار ہے تھوڑے سامنے میرے کو زیادہ مثالاں ہو سن میں تو گھٹ مثالاں سنی ودا ہو سن تساں ڈھیر سنی ودے ہو سو جو آنے کہ میرا گھر جو ڈھہ گئے ہونے کہ بیڑی تے گئے ودن بندے خطرہ ہے جو تو ٹیئر گارڈر نہ چاہ ونجن انہیں دا ایک مردے پن بے 35,000 لے کے گاؤں کال بندہ رسیندہ پیا میں 8,000 دی بیچے گھندہ نہ پر لا اگر میں ان کو لی تلے گھنساں گھٹ پیسے دی گھنساں مال دولت بس یہ کچھ آونے بیا کچھ دین ملے نہ ملے آخرت ملے نہ ملے کہیں چیز دی فکر سا کو کہنی حالانکہ سیدنا علی ابن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ دا جملہ بڑا سبق آموز ہے سیدنا علی نے دنیا کو مال کو دولت کو مخاطب کر کے فرمایا ہا یا دنیا غری غیری قد بتتو کے سلاسا اے دنیا اے مال دا ہرسا بن کہیں بے کو دھوکہ دے میں علی کو دھوکہ نہیں دے سکتی تو اے مال اے دولت اے ہرس غری غیری غیر دھوکہ بن دے غیری میرے علاوہ کہیں بے کو دھوکہ دے سکتی میں کو نہیں دے سکتی قد بتتو کے سلاسا میں تے کو 3 طلاقاں دیتن لا رجعت لی فی کہ ہن رجوع دی امید ہی کہنی جیری طلاق دے بعد رجوع کہنی ہن رندا او طلاق بتہ متے کو دے چکا
اسلاف دا طریقہ، صحابہ دا طریقہ، پیغمبر دا طریقہ تو دیکھو۔ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اپنے ماموں دی بیمار پرسی کرن گئے بیٹھن، جامع ترمذی دے اندر حدیث موجود ہے، ماما روندا ہویا نظر آئے، ان دا آخیر وقت تھا، دنیا کو چھوڑا نہ لہا۔ مامے کو آدھے اوجون یشیزو کا ام حرصن علی العمر، ماما بیماری دی تکلیف ڈھیرے ہی واسطے روندا پئی، ام حرصن علی العمر، یا مال تے دولت دی حرص تے کو این رومن تے مجبور پہ کریں دیئے، تے کو این رومن تے مجبور مال دا حرص تے نہیں کرنا پیا۔ ماما جواب دیں دے کلن لا، دوہائیں گالیں غلطن، نہ میں کو دنیا دی حرص ہے، مال دولت یا زندگی دی حرص، نہ این جی تکلیف ہے جری تکلیف دی وجہ تو روما۔ رومن دی وجہ کیا ہے؟ ماما جواب دیں دے روندا ہی واسطے ہاں کہ میرے پیغمبر نے فرمائے دنیا کٹھی نہ کرو، دنیا دا حرص اتنا نہ رکھو جرے حرص دی وجہ تو دنیا دے اندر بعض اوقات نیکی وچ کمی آ ونجے اور آخرت جڑے حساب نہ دے سکو، ہی چیز دی کمی ممکن ہے قیامت جڑے میں کو رب پوچھے کہ تو دولت کٹھا کرے نہ رہ گیا ہمیں، میں رب کو حساب دے ہوں دولت دا، میں اللہ کو کیا حساب دے ساں، پیغمبر کو کیا منہ دکھے ساں، جرا پیغمبر تا دعا منگدا اللہ مسکینے والی زندگی عطا فرما، ہوں پیغمبر کو منہ کیا دکھے ساں، اللہ کو کی میں حساب دے ساں۔ جرل فوت تھی گے راوی روایت آدھنا ساں والا دے گھر دی تلاشی کی دیئے کہ گھر دے اندر مال کتنا ہے، اے جو پریشان ہے کیا وجہ ہے؟ گھر دے اندر ساری جائیداد 40 روپے لدھی ہے، 40 درہم گھر رکھن والا اللہ کو ڈر کے روندا پہ کہ اللہ کو کیا حساب دے ساں، تو میں اتنا جائیداد اور مال دا حرص جرا نمازی بھول ہی کھڑے، میں یہ دسا دے ماں مال جمع کرن کٹھا کرن کوئی گناہ کہیں، زکات کرن دیے جرن تہاڈے کولوں چاندی 52.5 تولے چاندی دے پیسے کٹھے ہوون ولا لاتے رہن، پورا سال گزر ونجے ہن زکات دیونی ہے، پہلے زکات کہنی 52.5 دی بجائے اگر تہاڈے کول 52 تولے چاندی دے پیسے گھر لاتن زکات کہنی، سال کہنی گزریا، 9 مہینے گزرن زکات کہنی، 11 مہینے گزرن زکات کہنی، 12 مہینے گزر سن زکات فرض ہے، یہ مطلب ہے اسلام نے آکھیا تو جائیداد جمع کرو گھر وچ رکھو زکات تاں دے سو۔ اگر مال جمع کرن جائز ہی کہنا ہا تو بلا زکات کے دیے، بلکہ زکات ہے ہی کہنا، زکات تاں بن دی ہے جو مال گھر رکھے سو، یعنی مال جمع کرن کوئی حرام کہنی، لیکن ایسا مال جمع کرن جن دی وجہ تو دین وچ خلل آوے وہ ناجائز ہے۔ مال کما جو ہیں دکاندار دکان تے بیٹھے تھیا، اذان تھی گئی ہے نماز تے نہیں آیا، محدثین نے احادیث کو سامنے رکھ کے فتویٰ لکھے اذان دے بعد جتنی پیسے کمتے نے حرام دے پیسے ہی نے جلے گھر والے کو کھوے سی حرام رزق، اولاد نافرمان نہ تھی سی، بیا کیا تھی سی، بیوی کتوں فرما بردار ہوئے، اولاد کتوں فرما بردار ہوئے، وہ تو حرام دے پیسے۔ محدثین نے احادیث کو سامنے رکھ کے وَإِذَا نُودِيَ لِلصَّلَاةِ مِن يَوْمِ الْجُمْعَةِ فَاسْعَوْا إِلَىٰ ذِكْرِ اللَّهِ، قرآن کو سامنے رکھ کے انہیں اتفاق کی تھے کہ اذان دے بعد والی کمائی حرام دی کمائی ہے، کوئی حلال دی کمائی کہیں۔ اندازہ لو ایسا مال، ایسی دولت، ایسا حرص جنہی وجہ تو دین میں دے ایسا مال کماؤن اسلام میں جائز کہنی۔ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ماما روندا پہ اللہ کو کیا حساب لے سا، اللہ کو کیا حساب لے سا، اللہ سی جائیداد کٹھی کی تھی حبیب، کتنا جائیداد ہے، گھر ہے 40 روپے، 40 درہم گھر دے اندر ہیں، ہی ڈر کولوں گھر دے اندر برتن کتنا ہن، ایک برتن ہاں ہوں دے اٹا لو روٹی پکینے ہن، ولا ہوں کو دھوتے پانی ہوں دے پیندے ہن، پانی پیمن دا بھی آ برتن کہنا ہا، چاہو سنن ابی داؤد، چاہو جامع ترمذی، دیکھو جلسانی دے اندر کتاب الزہد دے اندر ایک برتن دے اندر پانی بھی پیندن ہوں دے اندر اٹا بھی لوینن، سارے پاسے حرص دنیا دا اور اللہ دے عذاب دا ڈر کوئی نہیں۔ آفا آمین اہل القرآ، اللہ فرمیندے انہیں علاقے لیں کو جنہیں کو دین بھول گئے انہیں کو رب دا ڈر کہہ نہیں، ایاتیہم باسنا، میرا رب عذاب بھیجے بلا اے نیندر چ ہومن تے بھاویں کھیت دے بیٹھے ہومن انہیں کو پتہ ہی نہیں لگنا۔
اب آمینو مکر اللہ، اللہ دے عذاب کو لے بے خوف تھی چکن. فرمایا ومنہم من خسفنا بہ الارض ومنہم من اغرقنا، بعض اوہن جنہیں کو اساں غرق کیتے. اللہ فرمیندے جنہیں نافرمانی کیتی ہے اساں انہیں کو غرق کیتے. فرعون کو اللہ نے، اللہ دے رسول جناب موسیٰ علیہ السلام نے آکھے اللہ کو رب من گھن، اسی کہنا نہیں منے گا. کون رب ہے؟ آکھے میں رب ہاں. بھئی تو کی میں رب ہیں کہ انا ربکم الاعلی، میں اعلی بڑا رب ہاں، میں سما رب کوئی ہے کہ نہ کائنات دے اندر. وما علمت لکم من الہ غیری، آدھے میں نہیں جانتا. فرعون دا جملہ جرا قرآن دسیں دے، وما علمت میں نہیں جانتا من الہ غیری، میں فرعون دے علاوہ بیا کوئی رب ہوئے کائنات ہے ہی کہنا، میں کوئی سنجان دے ہی کہنی میرے علاوہ بیا کوئی رب ہوئے. میں زندہ کرنا میں مردہ کرنا، پکڑو بے جیل جن تے پھانسی دا آرڈر تھی گئے ان کو چھوڑ دو، دیکھو ان دی موت ہی میں کو زندہ کر چھوڑے چھوڑ چھوڑی. جیندہ آدمی گھنو جن تے کوئی موت دا آرڈر نہ ہا، پکڑو قتل کر دیتے نے، دیکھو میں کو موت دے رہی تھی، میں موت و حیات دا مالک ہاں. اے جرے دعوے کرنا نمرود فرعون، اللہ پاک نے فرمائے کہ جل میں عذاب لیتے ومنہم من اغرقنا، پانی دے اندر انہیں کو غرق کیتے میں. بحر سویز دے اندر ایسا تباہ تھے، پانی دے اندر غرق تھے. فَالْيَوْمَ نُنَجِّيكَ بِبَدَنِكَ، اللہ نے ان دے وجود کو باقی رکھے. اج بھی بن کے مصر دے عجائب گھر دے اندر دیکھ سکتے ہوئے کہ اللہ نے ان دے وجود کو عبرت واسطے رکھ چھوڑے. من فتاہ دا نا ہے، من فتاہ دا نا ہے. اللہ نے ان کو عذاب دے اندر ایسا مبتلا کیتے جرلے ان کو دو چار ٹبیا اینا ہوتے ہیں جلدی جلدی آکے سی آمن تو بے رب موسیٰ و ہارون، ہون میں رب موسیٰ دو تے ایمان گھنایا، رب ہارون دو تے ایمان گھنایا. جبریل نے کہ الان وقت آسایت من قبلو، ہون ایمان گھنا من دا کیہاں فائدہ، ہون تے نا فرمان رہی ہیں، ہون تیرے ایمان گھنا من دا کوئی فائدہ کہنی. موت دیکھن دے بعد توبہ قبول نہیں تھی راندی، توبہ قبول تھی دی ایمان موت دیکھن تو پہلے. تو تا موت دیکھ چکیں، ان کو جے کو زمین نے ول جگہ نہیں دیتی، دفن تھیمن واسطے زمین نے جگہ نہیں دیتی. مرتد تھیمن والے دا واقعہ صحیح بخاری دے اندر ہے کہ دین اسلام دے اندر آمن دے بعد بلا مرتد تھی تے آدھا قرآن تا ہر چیز رلی رہ گئی ہے، میں جل لکھ دا ہمیں کہ میں آپو کو جو رلا چھوڑے نا ہمیں قرآن ہے. اللہ کو ناراضگی ہے جلے موت ہے. صحیح بخاری چاہ کے دیکھو ایک دفعہ پورے نے ول نکلا ہے، قبر کو باہر چاہ سکے. سویرے نافرمانے یہودیاں کے اے اصل کردار مسلمانیں دے اوہے کٹ گر میں بلاؤں کو جھکا قبر کھٹ کے پورے نے سویرے ول باہر ہا. تریجی ریوار ان کو زیادہ جھکی قبر کھٹ کے پورے نے الزام مسلمانے تھے، حتیٰ کہ تریجی ریوار بھی قبروں کو باہر کر سکے. پیچھے آکھنے اندو تے رب دا عذاب ہے. اللہ پاک عذاب دے واقعات دکھیں دے تاکہ لوگ عبرت حاصل کریں. تھیندا ہی میں ہے جو لوگ دیکھن دے بعد ولائی سمجھ دے کوئی نہیں. قوم نوح کو دیکھو، سیدنا نوح علیہ السلام 950 سال تبلیغ کرن دے بعد مایوس تھی گن. کلے کلے کو تبلیغ کی ہنے، اجتماعی تبلیغ جرا آجڑی ڈنگر چرینا ودے ہوں کو تھائی من تبلیغ کی نے. انہیں لوگیں نافرمانی دا اے انداز اختیار کیتے کہ اپنے کنے چ کپڑے کنے چ انگلی چ دیندے ہن. جالو فی آذانہم، اپنے کنے چ انگلی چ دیندے ہن. واستغشوا ثیابہم واسروا واستكبروا استکبارا، اور اپنے کپڑے چھنڈے کے آدن جرا کچھ دیتے یہ چھنڈکی بنے ہیں. بعض اوقات آپ تبلیغ کریں ہن، سیدنا نوح علیہ السلام دی تبلیغ قبول کرن دی بجائے اپنے منہ دے تے کپڑا دینے ہن چاہ اساں اپنا منہ ہی تائیں کو لکھا گی دے کپڑے سمیٹ کے چلے ہوئے ہن. اللہ پاک نے جلے عذاب بھیجے دجلہ اور فرات دے درمیان. سیدنا نوح علیہ السلام دی قوم آباد ہے، پورا علاقہ، بلکہ بعض مورخین دے قول دے مطابق پوری دنیا دے تے ایسا طوفان ہے کہ زمین کول بھی پانی آسمان کول بھی پانی. جلے پتر کو آکھے نے نا کہ آ سوار تھیا انہیں کہ سآوی الہ جبل یاسمونی،
پہاڑ تے چڑھ ویساں اج ساکو جو آکھے نے کہ اللہ دا عذاب ہے توبہ کرو اساں کے شہر بیٹھے ہیں شہر کو گورنمنٹ بچے سی رب نہیں بچا سکتا شہر کو گورنمنٹ بچے سی ان پترا کے صحابی الی جبل یاسمونی میں کو پہاڑ بچے سی اللہ پاک نے ایسا طوفان بھیجے کہ فحال بینہم الموج درمیان دے اندر موج ہے فکان من المغرقین پر غرق تھیا کے پتر سیدنا نوح علیہ الصلوۃ والسلام دے دور دے بڈھے ہوئے لوگ بڈھے ہوئے بازاراں 2000 صدی دے اخباریں تساں پڑھے اس اخباریں دے اندر کہ انہیں دے آثار اتھا مارکیٹاں خدائیں کرن دے بعد ملن یعنی ایسے غرق تھن اتے مٹی دے انبار ہیں لوگ بعد اتھا نشان بھی نہ دیکھ سکتے ہیں یہ تک خدائیں کرن دے بعد انہیں نشانات ظاہر تھن فکان من المغرقین فرمایا افامنوا مکر اللہ علاقے والے لوگ شہرے والے لوگ ملک والے لوگ اللہ دے عذاب کو بے خوف تھی چکے ہیں انہیں کو ڈر نہیں آتا نہ فرمانی بھی کریں بل گناہ بھی کریں نال اے بھی آدن اللہ ساری سندا نہیں دیکھو ایک پاسو طوفان سیلاب دا دوجے پاسو بارش کے نال شروع کر دیتی ہے ظاہری الفاظ ایویں عکاسی کرنے پہ ہوندن جی میں اے اللہ دے ذمے ظلم لئی کھڑن کہ وہ ظلم کیتی کھڑے اللہ اعلان فرمیندے قرآن دے اندر بما کان اللہ لیظلمہم میں ظالم ہاں کہنا ولیکن کانوا انفسہم یظلمون اپنے جانے تے آپ ظلم کریں قوم لوط کو دیکھ گنو سیدنا لوط علیہ الصلوۃ والسلام دی قوم جر ویلے مصر کولوں سیدنا ابراہیم واپس ویلے ہن بھتریجا نالے بھتریجا لوط علیہ الصلوۃ والسلام بھی نالے دوہائیں چاچے بھتریجے آپس اتفاق کیتے کہ تو اسا ہکے علاقے نہ رہوں ڈنگر جانور تیری ڈھیرن میری ڈھیرن چراند چاہیے کھلے کھلے علاقے بہوں سیدنا ابراہیم نے بیر سوا دا علاقہ فلسطین اپنے واسطے انتخاب کیتے سیدنا لوط علیہ الصلوۃ والسلام نے اپنے واسطے چن چن کے علاقہ کی دے صدوم تے آمورا دے علاقہ جے کو آج کل بحیرہ لوط آدن جے کو آج کل بحیرہ لوط یا بحیرہ میت بھی آدن توجہ طلب بات بحیرہ میں کیوں آدھا کھڑا آج ہوں جاتے پانی ہے تجہوں دا پانی ہے آج بھی پانی ہے سیدنا لوط علیہ الصلوۃ والسلام سیانے تہن نبی ہن دانا ہن رہائش واسطے تے کو میں کو اچھی جا چاہی دیئے سیدنا لوط علیہ الصلوۃ والسلام بھلا پانی علی جا گولی ہے کائنا چراند علی جا گولی نے اچھی جا ہے قوم نے جلے نافرمانی کیتی ہے قوم نے جلے نافرمانی کیتی ہے اللہ دا عذاب ہے فجعلنا عالیہا سافلہا اللہ فرمیندے زمین کو چاہ کے اتتے بلا پٹھا کر کے زمین ماریے تلے زمین پٹھی کر کے زمین ماریے تلے 400 کلومیٹر 400 میٹر تک زمین ایسی جھکی چلی گئی ہے ایسی جھکی چلی گئی ہے سطح سمندر کو بھی تلے چلی گئی ہے اتھا ہون پانی نکلا ہے سیدنا لوط علیہ الصلوۃ والسلام وہ علاقہ رہائش واسطے پسند کیتا ہے آج وہ پانی کیوں ہے رب دا عذاب ایسا ہے کہ پورا علاقہ تباہ تھی گئے پتھریں دی بارش بھی نال زلزلہ بھی نال چیخ بھی نال پورا علاقہ تباہ تھی گئے اور وہ علاقہ اج ون کے دیکھ سکتے ہوئے عذاب دے آثار موجود ہیں اگر اللہ انہیں کو عذاب دے سکتے ساکو نہیں دے سکتا کیا جرے گناہ ہونے چند سارے کہنی انہیں لوگیں کیا جرم ہن اغلام بازی جڑے جائز تعلقات عورتیں والے چھوڑے نال پورے کرنے اللہ نے انہیں کو عذاب دیتے کیا سارا علاقہ ہی گناہ کو بچا ہوا ہے آج لوگ بعض اوقات تنقید کرن کہ علماء سپیکر تے کھڑتے ایسے جملے آدن جڑے سپیکر عورتیں بھی سن جن میں انہیں لوگوں کو پوچھتا جلے تائیں کیبل گھر لا دیتی ہے وہ کیبل ہی کو گھٹ ہی علماء دے الفاظ ان کو زیادہ سختن آج لوگ اگر تنقید کر سکدن تو دین تے چلن والے دے تے کریں نہیں تنقید کریں دے تو اپنی بد اعمالی تے نہیں کریں دے فرمایا کہ اللہ پاک دا عذاب انہاں دے ایسا ہے کہ تباہ تھی گن ہنے دے اندر جرم کیا ہا او رستے رکیندے ہن رستے دے تے بہتے لوگوں کو چھڑیندے ہن عورتیں کو چھڑیندے ہن ظلم کرندے ہن ٹیکس گھندے ہن آج اوہے جرم سارے اندر کوئی نہیں
وہ لوگ حرام کھاون دے آدی اللہ نے انہوں نے عذاب بھیجے کیا اساں آفا آمینو مکر اللہ دے عذاب کو اتنا بے خوف تھی چکے ہیں کہ رب ساکو عذاب نہیں دے سکتا بلکہ رب عذاب دے سکتے ایتا اللہ پاک مہلت دیں دے چانس دیں دے کہ لوگو سدھر بنجو آخرت بنا گنو ورنہ عذاب دنیا دے اندر بھی آ سکتے آخرت دے اندر بھی آ سکتے بنو کینوکا یہودیاں دا قبیلہ ہے بنو کینوکا یہودیاں دا قبیلہ ہے مدینے چ بسدا نبی پاک نے کو مدینے چ کیوں کڈھا علماء کو پوچھو مورخین کو پوچھو خود تاریخ جا کے دیکھو اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے کیوں مدینے کو لینے کو کٹ چھوڑا مسلمان دی ایک عورت مدینے دی بازار چ لوہار کو ون کے بیٹھی ہے انہیں یہودیاں دے بدبختیں دے ایک بندے نے ون کے اندر کپڑے کو ہتھ لے چھیڑ خانی کیتی ہے ایک عورت کو اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے سینکڑے یہودی کٹ چھوڑین مدینے دے پاک علاقے نہیں رہن دیتا انہیں کو جلا وطن کر چھوڑے کٹ چھوڑے میں تورے کو پوچھتا تیرے میرے گھر دے اندر تیری میری اولاد لوگیں جا اس طرح تکین دیئے تو میں اپنے گھر ہی چوں اپنی اولاد کو کڈن واسے تبلیغ کرن واسے تیار کہنے سے والی یادیں تو بارش لیتی کھڑے تلو سیلاب لیتی کھڑے ظلم کیتی کھڑے سارے ہوتے ہیں وما کان اللہ لیظلمہم اللہ کرے ہی ظلم نہیں کریں دا ولیکن کانوا انفسہم یظلمون تو سنیے میں بھی کرنے نال سنیے کہ دریا دے کنارے بندے دے بندے بیٹھے ہوئے عورتیں کو سیٹی مارن والے کو فوج نے کٹے میں سنیے گا کہ جرا عورتیں کو سیٹیاں کھڑا مریندا ہا میں تورے کو پوچھدا ایک پاسو سیلاب دا عذاب دوجے پاسو نے کو امن دی جان نہیں ملی باندھ دے اوتے بیٹھن تھے انہیں دا کیا حق ہا اے تونجن ہا توبہ کرن ہا استغفار کرن ہا لیکن ان دے باوجود اتھائی من کے این قسم دے کام اللہ سارے ہوتے ہیں جے عذاب نہ بھیجے تبیہ کیا تھی سی اے تو میں دا سارے گناہ ہیں دے بجائے اے چھوٹے عذاب ہیں گناہ سارے جتنا ہے نا ان کو وڈے عذاب دے سا حقدار ہیں اے غفور دی مہربانی ہے وہ مہربانی کیتی ہوئی ہے ورنہ سارے گناہ ان کو کئی گنا زیادہ ہیں فرمایا کہ ما کان اللہ لیظلمہم قوم شعیب کو چاہ دیکھو سیدنا شعیب علیہ السلام دی قوم دا عذاب انہیں لوگوں دے اندر بہت بڑے جرم لیکن انہیں دا مرکزی جرم ویل للمطففین دیمن ویلے ڈنڈی ماری گھٹ دیتا گھنن ویلے ڈنڈی مارتے زیادہ کیتا اگے تا ڈنڈی مارنی پوندی ہن ڈنڈی دی ضرورت ہی نہیں رہی کمپیوٹر کنڈے آئے جرا بندہ سمجھ نہیں سکتا بھی اے کیا ہے تے کیا نہیں دیکھنے والا بیچارہ ڈہتے ہی رہے ویندے کہ میں کو من ملے یا کلو ملے یا پاہ ملے ان کو تو سمجھ نہیں آندی بیچارے کو آئے ڈنڈی مار کے دیون والے انہیں دے جرائم اللہ پاک نے انہیں کو عذاب دیتے سیدنا شعیب علیہ السلام نے جلے انہیں کو سمجھایا نا قوم دے لوگو ہدایت تے آ ونجو انہیں کیا کہا لنخرجنک یا شعیب ومن معک اے شعیب علیہ السلام چپ کر ون جی میں کریں دے پہ ٹھیک ہے جے زیادہ آکھو تو تے کو جلا وطن کرے سوں گھروں کٹ چھوڑے سوں تے کو وطن بدر کر چھوڑے سوں ومن معک تیرے تے ایمان گھنا منالے والذین آمنوا معک تیرے نال جرے ایمان گھنن ہنے کو نال کٹ چھوڑے سوں ہاں اگر اتھا رہنا چاہنے تو ایک طریقہ ہے اول تعودن فی ملتنا جی میں اساں سے تو ایمیں تھی کے رہے جی میں اساں کرنے ہیں تو ایمیں کر کے رہے آج لوگ ایمیں نہیں آدھے دین تے عمل کرنا لے نماز پڑھنا لے ہنے کو دہشت گرد جرا ڈاڑھی رکھائی ودے تو ڈاڑھی کٹا اساں سما تھی ورنہ لنخرجنک پاکستان چ رہنا چاہنے تا اساں سما تھی کہ رہے ورنہ این انداز نال صاحب تقوی حق آکھن والا حکمرانے دی سامنے حق آکھن والا اگر تو ہی قسم دا بنو تا لنخرجنک باہر کڈھن پرن دی گل ایسا تے کچھ ہی قتل کرے سو اج یوں سارے اندر معاملہ ہے فرمایا کہ لنخرجنک گناہ تا گناہ ہوندے پر گناہ دوتے دیدہ دلیری وڈی شے ہے بڑا جرم ہے اج لوگ گناہ کرنن بلا فخر کرنن جی میں قوم شعیب بلا آکڑ خائی نال کہ اللہ نخرجنک تے کو کڈھی نال چھڑے سوں گناہ دوتے شرمندہ تھیمنا ہا گناہ دوتے رومنا ہا رومن دی بجائے الٹا تکبر آکڑ فخر عجیب اتفاق فرمایا کہ اللہ پاک نے
انہوں نے عذاب ایسا بھیجے فاصبحت فی دارہم جاسمین، انہوں نے رب دا عذاب کیویں ہے؟ قحط سالی شروع تھی گئی ہے، قحط سالی بارش کھڑے منگ دن، گناہ نہیں سے چھوڑیں دے والی بارش دے چا اساں ایویں آدھے ہیں اللہ گناہ نہیں سے چھوڑیں دے، تیری مسیح تے نہیں سے پہن دے، فلڈ ہٹا چھوڑ، انہیں کیا گناہ نہیں سے چھوڑیں دے اللہ عذاب ہٹا چھوڑ، ایمیں ایک دفعہ رغام اٹھے انہیں کہ بادل اندہ پہ وسیسی بارش ہاذا عارض ممطرنا، اللہ دا کرنا او تا عذاب ہا، میدان چ نکلیں لوگ کہ دھاسوں ہنے بارش لطف اٹھے سوں، اللہ دا عذاب اتے جلے اندھاری بادل چھا گئے، زمین کو بھونچال زلزلہ شروع تھی گیا، زمین زلزلے اتو بادل تو وسنا کیا ہا بارش رحمت قطرے نانا بلکہ بھاد شولے وسن کھڑ گئے، بھاد شولے وسن، فرمائے پوری قوم تباہ تھی گئی ہے، پوری قوم دا ستیہ ناس تھی گئے جنہیں نافرمانی کی تھی ہے، ابا آمینو مکر اللہ، ابا آمینو مکر اللہ، کیا وہ لوگ جرے نافرمان ہیں اللہ دے عذاب کو اتنا بے خوف تھی چکن کہ ہنے کو عذاب دینا سا کو نہیں دے سکتا عذاب، اتنا بے خوف تھی چکن، نا اللہ دا عذاب بعید کہنی بلکہ اللہ دا عذاب قریب ہے، اللہ دے عذاب کو توبہ استغفار کرنی چاہیے، تو میں اپنے گناہ کو جھاتی پاتے ولا رسول دا معصوم ان الخطا ہومن دیکھو، گناہ ہیں تو پاک، نبی ہیں دا سردار، جنت دا دروازہ کھلواون والا، اون نبی دا حال تا دیکھو، سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا جن کہ میں دیکھ دی ہمیں صحیح مسلم حدیث ہے، میں دیکھ دی ہمیں میں بادل اٹھیا نہ کہ ہوں یا جی میں دھوں اٹھ دے بھی یہ بادل ہو سی، نبی پاک گھبراوے نہن، ڈر وے نہن، توبہ استغفار گھر جو پہندے پن نکل دے پن دعا کھڑے منگدن اللہم انی اسالک خیرہا و خیر ما فیہا و خیر ما امرت به و اعوذ بک من شرہا و شر ما فیہا و شر ما ارسلت به، اے اللہ میں تیرے کو سوال کرنا ہی کو خیر بناویں ہی کو عذاب نہ بناویں، اے اللہ ہی دی چنگائی دا سوال کرنا ہی کو چنگا حکم دیویں، اے اللہ سگو ساڈے تے عذاب دا حکم نہ دیویں۔ حضرت عائشہ جن نبی دے رنگت نبی دا چہرہ ایویں غم دے آثار پریشانی دے آثار ڈریا ہویا چہرہ ہوندا ہا، پیچھے جرلے بادل چھا ونجے ہا بس پوے ہا ولا نبی پاک دے چہرے تے رونق خوشی جویں سونے دا ٹکڑا چمک دے ایویں نبی دا چہرہ والا چمکدا ہا۔ میں پوچھا اللہ دے رسول کیوں؟ آپ نے فرمایا ایک سابقہ قوم ہے، ان قوم نے ڈٹھے بادل اندہ پہ رحمت دی بارش وسی، جلے وہ آئے تو اچانک ڈٹھا کیا ہی نے وہ تو بھادے شولے وسن کھڑ گئے، عذاب ہا، میں ڈردا کہ یہ عذاب نہ ہوئے میری قوم دوتے، حالانکہ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نبی دے سردار، گناہیں تو پاک، جنت دے دروازہ کھلواون والے، شافع تے مشفع، افضل الانبیاء، اکرم الانبیاء، افضل الانبیاء، اشرف الانبیاء، اجر مقام دے باوجود ڈر چہرے تے بھی ظاہر ہا، تیرے میرے خالی توبہ کان چا پکڑیا بس اللہ دے عذاب کو لسا پناہ منگی دیئے، دل روے بھامے نہ روے، چہرے تو تے غم دے آثار تاریخ تھیون بھامے نہ تھیون، حالانکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کیا فرمائیں اذا رأیتم آیت من آیات اللہ فافزعوا الی ذکر اللہ، اللہ دے عذاب دا کدوں منظر نظر آوے فوراً گھبرا کے آ ونجو، رو کے آ ونجو، اللہ دے در تے آ کے توبہ استغفار کرو، ذکر کرو، قرآن پڑھو، نماز پڑھو، دعائیں منگو، حتیٰ کہ صلاۃ الکسوف تک اگر پڑھنی پوے پڑھو، صدقے خیرات کرو، اللہ ہی عذاب کو ٹال چھوڑ سارے کو۔ سارا دعوت ہے بابا گورنمنٹ جی میں تھی وے شہر بچے سی، ساکو عذاب نہیں آ سکتا، اسا پرموٹ لکھوائی کھڑے ہیں، نا اللہ فرمائے دے ابا آمینو مکر اللہ، اللہ دے عذاب کو کوئی اگر بے خوف ہے فلا یامن مکر اللہ ہے الا القوم الخاسرون، وہ خسارے والے لوگ ہوندے رہندے۔ دنیا دے اندر دیکھو گناہ تو باز کوئی نہیں آندا، نبی پاک صلی اللہ علیہ وسلم جو خواب ڈٹھا، خواب دے اندر جنہاں واچھاں چڑیاں پیان، جنہاں واچھاں چڑیاں پیان، ان کو کیوں واچھاں چڑیاں پیان؟ کیا جرم ہا؟ کوڑ مرندا ہا، کوڑ مارن یا واچھاں چڑیاں پیان، فرمایا اے مرن دے بعد چڑیاں رہے ویسن قیامت تک، بے بندے کو ڈٹھے نے اوندا ستا پہ سر وڈانا پیا لگ جن،
सिर उनका रेजा रेजा थी वेंदे, जर्रा जर्रा थी वेंदे, बला बहाल थी वेंदे। ये अजाब उनके नाल क़यामत तक जारी है। क्या उनका जुर्म हा तो आलम लेकिन बद अमल हा तो कारी लेकिन बद अमल असा देखूं कि साकू अजाब बईदन नाना बईद कहनी जरा नहर च खड़ा खून दी नहर है वालों निकलदा बाहरला पत्थर मार मार वला अध च वला खड़े उनका क्या जुर्म फईदा हुआ आकिल रिबा सूद खोर असा बेखौफ सी चुके हैं कि रब साकू अजाब नहीं दे सकता। ना ना अल्लाह दा अजाब दुनिया दे अंदर मरण दे बाद कबर दे अंदर हशर दे अंदर हत्ता के जहन्नम दे अंदर अल्लाह अजाब देवन ते कादिर तौबा दी जा है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने क्या फरमाया दिरहम और रिबन अशद्दो मिन सित्ततिन व सलासीन ज़निया। एक रुपया सूद दा उनका जुर्म कितना है मिन सित्ततिन व सलासीन ज़निया 36 मरतबा जिना करन दा गुनाह घटे 1 रुपए सूद दा गुनाह वध है। 36 मरतबा मिन सित्ततिन व सलासीन ज़निया। अज तेरी मेरी मार्केट केड़ी पा के सूद कोलो अजादन जो अल्लाह दा अजाब देखो अल्लाह जुल्म पिया करें दे। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाए सूद दे कोई 70 को वध दर्जे हैं। घट तो घट छोटे तो छोटा दर्जा सकी मानल बदकारी करन दे बराबर है। देखो ये जुर्म सारे अंदर और है मुसलमान साकू अगर कोई आखे चा तो वाला दे सी ना तैं गलत आखे तू हल्का है तू गलत है तुसा फितने बाजी वे तुसा हाकी अंदाज आखण तो कुड़ा नहीं आंदा। ना ना अल्लाह फरमेंदे आफा आमीनु मकर अल्लाह ये अल्लाह दे अजाब को बेखौफ थे वदन। ना ना अल्लाह दे अजाब को बेखौफ नहीं थी होना चाहिए। साढ़े घरें दे हालात साढ़े बाजारें दे हालात नबी पाक ने ख्वाब जरा चौथा बंदा दिते चौथा बंदा देखते बन के तनूरे भा शोले भी मरें दिए मर्द भी हैं औरतां भी हैं नंगे बगैर लिबास से तलू भा शोला चेंदे उत्ते मुंह तक आंदन निकलन दे करीब हन फईदा खामिदत राजाऊ फीहा शोला मठा थींदे वाला तले चले वेन अल्लती तत्तले अलल आफेदा। दुनिया दी भा ते जहन्नम दी भा को फर्क वे दुनिया दी भा ते जहन्नम दी भा को फर्क है। एक फर्क तो तुसा जान देवे 70 गुना ज्यादा गर्म बिया फर्क है। दुनिया की भा लगे ना कुछ तक बंदा सड़ दे बाकी सारा वजूद बाद सड़ दे पहले बंदा मर वेंदे बंदा पहले मर वेंदे बाकी वजूद बाद सड़ दे। अल्लाह का कुरान दसेंदे जहन्नम दी भा अल्लती तत्तलेहु अलल आफेदा सड़ेने ए दिल तक जिगर तक पहुंच वे सी उनको सड़ेंदी पियो सी बंदे को मौत वाके ना थी सी। ए जी सख्त भा फरमाया भा के अंदर सड़ते पेन क्या जुर्म है फहमुस सुना तो ओ जानी बदकिरदार लोग हैं पराया इज्जत तकन वाले तू मैं अपने मुआशरे के अंदर गौर करूं तेरे मेरे मुआशरे के अंदर क्या है बदकारी है या कोई ना अगर है तो वल रब दे अजाब को डरू ही ना शर्मिंदा ना थी तौबा ही ना करूं अल्लाह दे अजाब अखी दे सामने देते भी रह वजूं असा वल भी है मुसलमान साढ़े इस्लाम में कहीं कोई शक ही कहना हो सी। साढ़े घरें दे हालात बाजारें दे हालात नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमानन लानल्लाहुल वासिलाती वल मुस्तौसिलाती वल वाशिमाती वल मुस्तौशिमाती वन नामिसाती वल मुतनम्मिसाती अल मुतफर्रिजाती अल मुगय्यराती खल्क़ल्लाह। अल्लाह के रसूल फरमानन मेरे रब ने लानत की है ऐसे औरतें उत्ते जेरी औरत वासिलाते ए सिर दे वाल नाल वाल गढ़वा के लंबे करवेजन ब्यूटी पार्लर से बनते भावे घर के अंदर बन के कुदरती वाल घाटन ए मसनूई वाल बन के लवेजन। फरमाया मेरे पैगंबर ने अल्लाह की लानत ऐसी औरत उत्ते ई कम करन वाली करावन वाली औरत हर किस्म की औरत उत्ते अल्लाह की लानत है। वाशिमाती वल मुस्तौशिमाते मत्थे च जख्म लवा के सुरमा भरन वाली भरावन वाली औरत उत्ते लानत इमें अपने वजूद को कटवा के विच शेर या अपने ना बगैर कहीं मजबूरी दे लिखवावन वाले मर्द उत्ते लानत औरत उत्ते लानत
लान अल्लाहुल वाशिमाते वल मुस्तवशिमाते वन्नामिसाते वल मुतनम्मिसाते। ए भिरभट्टे धागे नाल या ब्यूटी पार्लर ते जदीद हालात नाल ए चुनवा के वाल ए लकीर पतली बनवावन वाली औरत प्यारे पैगंबर फरमांदे ने उंदे ते लानत। ए भिरभट्टे या थ्रेडिंग करावन वाली पूरे वजूद दे ते भावें भिरभट्टे दे बाल चुनन वाली चुनवावन वाली दुआई औरतां लानती। फरमाया अल मुफर्रिजात अल मुतफर्रिजात। डेंटल को बन के अपने दंदे के दरमियान फासला नहीं मावना हुस्न वास्ते ताकि मेरा हुस्न बद बने। फरमाया ऐसा करने वाली करामन वाली औरत लानती। अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन्हें कम्मे ते लानत करन असा अपने घरें जाती पाऊं क्या सारे घरें तक कह नहीं अगर हिन तो हैं भी मुसलमान। लानत दा माना क्या है? लानत दा माना हिय तर्द मिन रहमा रहमत को धिक्के देवन वाली गाल है। लानत दा माना जन्नत तो दूरी रहमत तो दूरी रब तो दूरी जहन्नम दा कुर्ब। प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदन कि ऐसे गुनाह जिस वेले उम्मत दे अंदर आ वंजन वल रब दे अजाब शुरू थी वनन। कितना ज्यादा औरतां जेड़े औरतां लिबास ता पाती वजन लेकिन लिबास पावन दे बावजूद नंगिया हन। माइलातन मुमीलातन रूसुहुन्ना कासनिमतिल बुख्ते। उन्हें औरतों दे लिबास ई अंदाज दे लिबास हैं कि आपने कासियातन आरियातन लुंडिया बाह रखी वजन कासियातन आरियातन बड़े गल बनवाई वजन लइए जदना रायहतल जन्ना। ऐसी औरत को जन्नत की खुशबू नसीब न थी सी। हदीस सही मुस्लिम शरीफ है। फरमाया के कासियातन आरियातन बरीक लिबास पाती वजन अंदर कुल वजूद बखदा वदे। फरमाया जन्नत दे खुशबू तक नसीब न थी सी। कासियातन आरियातन ऐसे घुटे हुए लिबास पेजन जिन विचों उन्हें दा जिस्म दा उभार नजरदा पे। फरमाया लई जदना रायहतल जन्ना जन्नत दी खुशबू नसीब न थी सी। रूसुहुन्ना कासनिमतिल बुख्ते सिर कुल अपने वाल इमें कट्ठे करके खड़ा देजन जिमें बुख्ते नसर कबीले दे उठे या कुहाना होवन। फरमाया लई जदना रायहतल जन्ना। ए जरे अजाब दे वाकयात देखण दे बाद वल भी साकू अगर सबक नहीं आया तो कढ़ना सी। अल्लाह फरमांदे वलौ अन्ना अहलल कुरा आमनु वत्तकू। अगर बस्ती वाले लोग इलाके वाले लोग ईमान घेनावन आज भी लफतहना अलैहिम बरकात मिनस समाए वल अर्ज। आसमान तो बरकत जमीन तो बरकत ना फरमानी अल्लाह दा अजाब वमा अलैया इल्लल बलागुल मुबीन।